ساڈے ورگے نگم میں آنو نبھاڑ والا میرا نبی ہے او سب تو اعلیٰ مقام والا او شان والا میرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا او شان والا میرا نبی ہے تنو جنگ جتیر لگے آسی اکھی دا ڈیلا تنی تے رکھے آسی اکھی دا ڈیلا تنی تے رکھے آپ سبحان اللہ حضرت قتادہ رضی اللہ تعالیٰ آپ کو جنچیر لگ گیا کہ اکھ دا ڈیلا تلی دے رکھ کے سرکاری دی بارگاہ پیش ہو عقیدہ صحابہ ویکھو کہ شفا ملنی ہے تے اسے درد ملنی ہے کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے کوئی مرہم نہیں لائی کوئی پٹی نہیں کی تھی ہویا کی لعاب لاگے لعاب سمجھتے ہو نا لعاب لاگے او بگڑی اکھنوں بناؤن والا میرا نبی ہے لعاب لاگے او بگڑی اکھنوں بناؤن والا میرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا شان والا میرا نبی ہے ساڈے ورگے نگم میں آنو نبھاڑ والا میرا نبی ہے ساڈے ورگے نگم میں آنو نبھاڑ والا میرا نبی ہے نماز علی دی قضا جے ہووے خدا دی حکمت دے نال سونا خدا دی حکمت دے نال سونا نماز علی دی قضا جے ہووے خدا دی حکمت دے نال سونا تو اڈی میری نماز دی گل نہیں ہوئی نماز علی دی قضا جے ہووے خدا دی حکمت دے نال سونا ہویا کی او ڈوب سورج نو پھر اثر تے لے آن والا میرا نبی ہے او ڈوب سورج